الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. جی کردہ دردانو دنیا دکھلار دیاں جی کردہ دردانو دنیا دکھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں شبیر دلولوں تے چھریاں سن چل دیاں شبیر دلولوں تے چھریاں سن چل دیاں گر زہرا دے وس دے نو ہتھی جندرے مار دیاں گر زہرا دے وس دے نو ہتھی جندرے مار دیاں اصغر نو دفن کر کے
سید نے کیا مولا اصغر نو دفن کر کے سید نے کیا مولا سو اصغر جے ہوں من تیرے نام تو وار دیا سو اصغر جے ہوں من تیرے نام تو وار دیا رب جان کی سید دی ہم شیر تے ورتے گیاں رب جان کی سید دی ہم شیر تے ورت گیاں سر ویر دبا چھوڑی زلفان سوار دیا سر ویر دبا چھوڑی زلفان سوار دیا شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیا اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دباد واجب الاحترام معزز و محترم علماء کرام ناطقان نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمان گرامی زی احتشام حاضرین و سامین کرام اجداء پاکیزہ اجتماع و سلسلہ محفل ذکر شہداء کرب و بلا آپ دیس گاؤں ولی پر بوڑا دے اندر انعقاد پذیر شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا خادم حسین قربان علی محمد عثمان فہیم حسین زین ذوالفقار احتشام حسنین علی حمزہ شہروز اویس شعیب کرم اسامہ ارسلان حسیب بلال جتنے نام تحریر ہیں اللہ کریم ان سارے دی کابش نو قبول فرمائے خلیفہ مجاز آستان علیہ چورہ شریف محترم المقام عزت ماب جناب حافظ طارق جمیل صاحب نقش بندی آپ بھی پنوات و تشریف لے آئے اور قرب و جوار تومی دیگر میرے پیر بھائی بزرگان دین تشریف لے آئے نقیب محفل نقیب ملت آل رسول جناب حافظ سید حسن رضا شاہ صاحب کاظمی اور سید محسن رضا شاہ صاحب دا بھی شکر گزارا جنہ دی وساطت اور معرفت نال میں آپ احباب دی زیارت لی حاضران علامہ صاحب قبلہ تھوڑا سائیڈ سے کر لو کیونکہ وہ ساؤنڈ والے نہ میرا رابطہ نہیں ہوگا تھوڑا سا قاری صاحب قبلہ ماشاءاللہ تھوڑے جامع مسجد امام صاحب اور خطیب صاحب بھی تشریف فرما لیں تو سی بھی قرب و جوار تو جوک در جوک ذوق در ذوق موج در موج تشریف لکے آئیو مانا والا تو ابرار برسائی بلال برسائی بپنا قافلہ لے کے مرکزی محفل کروان والے ماشاءاللہ بھی تشریف لے آئے اللہ کریم دی بارگاہ اقدس سے جو دعائے کیوں نہ راتوں دا صدقہ جڑیاں کربلا والے نے کربلا بچ گزاریاں
اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے. تو سب بہت خوبصورت اہتمام محفل مبارکہ دا فرمایا ہے. میں بڑی دیر دے بعد ولی پر بوڑے ایک مرتبہ پھر حاضر ہویا. بے شمار مرتبہ زندگی چیز گاؤں دے اندر چکر لگے. 18 سال پہلے میری شادی ہوئی تو میں جڑا پہلا سفر شادی تو بعد کیتا سی وہ ولی پر بوڑے دا کیتا سی. میں نے یاد ہے تو بے شمار مرتبہ میں تھوڑے گاؤں میں حاضر ہوندہ رہا. ہوں تے کافی عرصے دے بعد حاضر ہویا. اللہ تبارک و تعالیٰ انہاں ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو سدا شاد آباد رکھے. تواڈے پیڑ جڑا میرا رشتہ ہے جنہاں نو پتہ انہاں نو پتہ ہی ہے تے جنہاں نو نہیں پتہ انہاں نو دس دیا جی. ٹھیک ہے میں ہی دس دیا. اچھا میرے بچیاں دی والدہ جڑی ہے یہ دے نانکے نے یعنی میری بیوی دے نانکے نے ماشاءاللہ بڑی پر بوڑے بھائی. اور اے بابا جی میری بیگم دے نانا جان بیٹھے ہوئے ہیں ماشاءاللہ. بابا جی خورشید صاحب تو یہ توڑے واسطے شاید بہتے واسطے نویں گل ہوئے گی ماشاءاللہ. میں اکثر توڑے گاؤں اس رشتے دے حوالے نال بھی آتا رہا ہمیشہ. ہن بھی آ رہے ہیں الحمدللہ. گرامی قدر حضرات محرم الحرام دا ماہ مکرم ہے. گلی گلی کریا کریا گاؤں گاؤں ہر گلی ہر مسجد دے اندر نبی کریم علیہ السلام دے نواسا اور شہداء کربلا دے ذکر دی محفل جاری و ساری نے. میں جڑی آیت مبارکہ قرآن مجید فرقان حمید دی پڑھنے دے شرف حاصل کیتا اسے ہی حوالے نال اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ. فرمایا اے اطمینان والی جان اے سکون والی جان ارجعی الی ربک راضیۃ مرضیہ. لوٹ آ اپنے پروردگار وال تو او دے تے راضی ہیں او تیرے تے راضی ہے. فادخلی فی عبادی میرے بندے چا داخل ہو جا. وادخلی جنتی اور میری جنت چا داخلہ کر. ان آیات بینات چا اللہ رب العزت نفس مطمئنہ مخاطب فرمایا. فرمایا اے نفس مطمئنہ. نفس دیاں قرآن مجید اندر اللہ نے کئی اقسام بیان فرمائیاں. انہوں جو ایک قسم نفس مطمئنہ دی لفظ لوامہ بھی ہوندہ ہے. تو اللہ نے ارشاد فرمایا اے نفس مطمئنہ اطمینان کے نو کہندے نے. حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ انسان دکھ مصیبت اور پریشانی دے بعد جڑی پہلی خوشی ملے انہوں اطمینان کیا جاتا ہے. قرآن مجید جو اللہ نے فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. فرمایا ہر تنگی دے بعد آسانی ہے پھر ہر تنگی دے بعد آسانی ہے. ادھر بھی پریشانی ادھر بھی پریشانی وچ ایک خوشی. اللہ نے ایک سکھ دو دکھاں دے درمیان رکھے ہے. اس واسطے انسان دی زندگی دے اندر دکھ زیادہ تے خوشیاں تھوڑیاں ہوندیاں. میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے دکھ صدا سکھ قد قدائیں. انسان دی زندگی جو دکھ زیادہ خوشیاں تھوڑیاں ہوندیاں مگر وہ جڑیاں تھوڑیاں خوشیاں ہوندیاں انسان نو دکھ بلا دے دیاں. انہاں دکھاں دے بعد جڑی خوشی ملدی انہوں اطمینان کیا جاتا ہے. حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر لفظ اطمینان دی تفسیر کر دیں فرماندے نے کہ انسان دی اکھ دے سامنے او دی ساری کائنات لٹی جاوے. اس غم دی کیفیت دے اندر انسان نو اللہ دے ذکر جو سکون ملے انہوں اطمینان کیا جاوے. الا بذکر اللہ تطمئن القلوب. فرمایا خبردار بے شک اللہ دا ذکر یہ جڑا دلان دا سکون تے اطمینان ہے. ولی پر بوڑھا والیو قرب و جوار تو آنے والو کون ہے؟ والی نے فرمایا قرآن اہل بیت نالے تے اہل بیت قرآن دے نال نے. یا جے تینوں آل دی سمجھ ناوے تے قرآن پڑھ قرآن دی سمجھ ناوے تے محمد دی آل دے بوئے تے آ جا. فرمایا فَاسْأَلُوا أَهْلَ ذِكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ. اگر کسی چیز دا علم نہ ہوئے تے اہل ذکر کو پوچھو. اللہ نے یہ نہیں فرمایا اہل علم کو پوچھو فرمایا اہل ذکر کو پوچھو. مولا علی فرماتے نے نحن اہل الذکر. فرماتے نے اسی اہل بیت رسول ہی اہل ذکر ہاں. تو پتہ چلے کہ اگر کسی چیز دی سمجھ نہ آوے تے پھر کربلا والے کو پوچھنا چاہیے.
آؤ اے آیت لے کے تے کربلا دے ٹبے تے کھلوتے حسین دی بارگاہ چ چلی گئی عرض کریے اللہ جپال دیا دو تریا طرح دسیا جی نفس مطمئنہ کنو آخ دینے میں تے تسا کسے قاری کسے حافظ کسے عالم کو قرآن پڑھیا اور حسین نے تے اس امی کو قرآن پڑھیا جڑی امی نے محمد قرآن پڑھیا ہے قرآن دا حسین تو بعد کے قاری تے عالم تے مفسر کون ہو سکتا ہے؟ تو آئیے کربلا چلیے تے ان آیات دی تفسیر کرا کے آئیے کہ نفس مطمئنہ کنو کیا جاتا ہے. پڑھا قرآن بھائی وہ سبحان اللہ جوڑ کے رکھی میرے واسطے کہ کوئی نہ جنی سبحان اللہ جوڑی ساری میں نو دے دو میں نہ لے جاؤں. ایک کوشش اور کرو بلا اے گوڑے چھڑو نال دے بیلی دا ہاتھ پکڑو اچھا کر کے نہیں اچھی سبحان اللہ کھو کے مدینے آواز جاؤ. اسٹیج والے انہاں کو صحیح نہیں بولے جا رہے تسی بولو بلا سبحان اللہ. میں دعا کرنا بابا جی تسی خلیفہ صاحب آمین فرماؤ شاہ جی پھر قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلا حج اپنے ابو نال کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ کملی والے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا جی پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ. اجے تے بیلی میرے کان چودوں دا کہندے نے اگلے سال دا ٹائم دے کے جایا جی آج ہی دے کے جایا جی. اے ہوں تواڈی سبحان اللہ نے فیصلہ کرنا ہے کہ میں اگلا ٹائم دینا یا نہیں دینا. بھائی اللہ نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. پروردگار نے فرمایا اے نفس مطمئنہ حضرت قاضی ثناء اللہ پانی پتی فرما دینے انسان دی اکھ دے سامنے دی ساری کائنات جڑ جاوے اس کم دی کیفیت دے اندر انسان اللہ دے ذکر کے سکون ملے انہوں اطمینان کیا جاتا ہے. ذرا قرآن دی آیت سامنے رکھے آج امام علی مقام دا کردار ویکھے آج میرے امام دا قافلہ مدینہ تو مکے ول جا رہا حسین اللہ دا ذکر کری جا رہا ہو. قافلہ مکے تو کربلا ول جا رہا ہو حسین اللہ دا ذکر کری جا رہا ہو. کربلا چ پانی بندی ہویا حسین اللہ دا ذکر کری جا رہا ہو. 10 محرم دی فجر طلوع ہوئی حسین اللہ دا ذکر کری جا رہا ہو. او دے عباس دے بازو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا ہو. او دے اکبر دی لاش تے گھوڑے دوڑ گئے حسین اللہ دا ذکر کری جا رہا ہو. او دے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہا ہو. او دے اصغر دے حلقے تے تیر لگے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہا ہو. او دی نکی جی سکینہ پہ رندی ہے حسین اللہ دا ذکر کری جا رہا ہو. پتہ نہیں کربلا دے میدان حسین اللہ دے ذکر چ کنا کو سکون پیا ملدا ہے کہ سر نے دے دی نوک تے چڑھیا ہے او اللہ دا ذکر کری جا رہے ہیں کری جا رہے ہیں. تے جے اینو اطمینان کہندے نے کہ پتراں دیاں لاشاں سامنے نے تے اللہ دا ذکر کری جا رہا ہے. سر نے دی نوک تے چڑھے ہے تو اللہ دا ذکر کری جا رہے ہیں. تے نوجوانوں جو اے دا ہی نا اطمینان ہے تے قاری صاحب پھر میں ترجمہ اے کراں یا ایتھا النفس المطمئنہ اے دا ترجمہ بندا اے حسین. او بولے جدی امی تے ابو دوویں سنی نے جدے گھر والے سارے حسینی نے. او بولے سبحان اللہ. آئی ترجمہ بند ہے نا یا ایتھا النفس المطمئنہ اے حسین. یہ دے بدگا ہے کسے نو اطمینان ہے کسے نو اطمینان. گھر چ ایک میت ہوئے نا ایک میت تے رات نیند نہیں آتی. ایک میت ہوئے تے رات نیند نہیں آتی. او دے ویڑے چ 71 لاشاں دا ڈھیر ہے تے بیگانی ایک بھی نہیں. سامنے پتراں دی لاشاں سجے پاسے ویراں دی لاشاں کھبے پاسے بھانجیاں تے بھتیجیاں دی لاشاں پیچھے غلاماں دی لاشاں
تے لاشاں دے ڈھیر تے کھلو کے آسمان ول ویکھ کے پہ پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے تے آسان کراں اکبر دی لاش دے کھلو کے پوچھ دینے راضی ہیں کہ ہور دے وہاں تو آواز آئی حسین تو راضی ہیں تو راضی ہیں عرض کی دی عالم اکبر دے کے بھی راضی ہیں اصغر دے کے بھی راضی ہیں قاسم دے کے بھی راضی ہیں عباس دے کے بھی راضی ہیں حر دے کے بھی راضی ہیں واہب بن عبداللہ کلبی دے کے بھی راضی ہیں حبیب ابن مظاہر دے کے بھی راضی ہیں سکینہ روندی بیخ کے بھی راضی ہیں مدینہ چھڑ کے بھی راضی ہیں نیدے چڑھ کے بھی راضی ہیں عرض کی دی عالم دس تو راضی ہیں اللہ نے فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ فرمایا اجے بھی میری رضا پوچھن والے آؤ تو تے میرے نام پہ مر چلے میں تیرے تے راضی ہوں جڑا قیامت تک تیرے نام پہ مر جائے میں او دے تے بھی راضی فرمایا حسین ہن تے تیرا نا دا جڑا نعرہ مار کے مر جائے میں او دے تے بھی راضی ہاں ویکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوکو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا ہی لے لے آئے میرا دل کردا میں تانوں ترجمہ پیرے باہو کھل کروا کے دیواں بے مرشد بندے نال میں کدے بولیا نہیں جدا مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ تھوڑا اور زور لگاؤ آج گلا خراب ہو جائے سویرے تو لوگ پوچھن تیرے گلے نو کی ہوئے اکھی راتی کملی والے دے دوترے دا ذکر ہوندہ سی میں سبحان اللہ کہہ رہا جدا کھائیے او دا گائیے جڑا کمائی تے پال دے ہاتھ نیوہ رکھے جدا لنگر مدینے ہوندہ اچھا بولے سبحان اللہ آرباندے سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کمائیں دل رکھی باغے پہاڑا اسے بدیاں تے ہزار غلام کر جانی باغے پہاڑا منصور جائے چپ سولی چاڑے جڑے باقی پہ کھلے اسرارا سر سجدے نہ چکیے باہو پاویں کافر کین ہزارا عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں الف لام میم حسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون مولانا ظفر علی خان نے آکھیا سی یہ قتل گئے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا ایڈا سوکھا ہے کوئی امام بننا ایتھے پتر کوہانے پہندے نے ایتھے سر نیزیاں دیا نوکاں تے چڑھ دے نے ایتھے یوسف ورگے پتراں دیاں بولیاں لگ جاندیاں نے ایتھے آرے ہیٹھا لے آ کے دو ٹکڑے کرا دیتے جاندے نے پھر جا کے امام بن گئے انی جاعلک للناس اماما امام بننا کو سوکھا ہے دل رکھی وانگ پہاڑاں ہو فرماتے نے جو عشق دا دعویٰ کرنا ہے پھر دل پہاڑ جتنا رکھی حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے تلواراں دو ہوندیاں ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار فرماتے نے فرق ہے جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دے دیئے پر جتھے عشق دی تلوار چل جاوے پھر دونوں ایک کر دے دیئے کربلا چ لوہے دی تلوار بھی چلی ہے تے عشق دی تلوار بھی چلی ہے اجازت ہوئے تے اے عشق دی تلوار دا ذکر بابا بلے شاہ کو کرا کے دیواں تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی میں فیصل آباد پہنچنا ہے صدار بائی پاس بہت دور سفر ہے
تے اعظم قادری صاحب اتنے یقیناً انہوں بھی پہنچنا ہے میرے تو پہلے وہ پڑھن گے تے میں پھر اتنے پیچھے پہنچنا ہے سویرے میں جا کے 11 بجے تقریر کرنی ہے پھر جمعہ پڑھانا ہے تے رات پھر 440 رات بھی میں لاہور 2 تقریرہ کی تھیں میں انہی سبحان اللہ دے دوں میرا صبح تک گزارا ہو جاوے گا میری تھکاوٹ اتارو تو اونچا بولو سبحان اللہ میں تو انہوں جے کربلا لے کے جانا ہے تے کربلا تو فہیم صاحب کہہ رہے سن میری امی جان دا ختم ہے تے ایک ختم شریف دی محفل ہے انہاں دے سال ثواب دی محفل ہے تے تھوڑی شان ماں دی بھی سنایو انشاءاللہ میں آخر تے تو انہوں ماں دی شان دے بھی چند جملے عرض کرنے نے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات بابا بلے شاہ نے اس ساری جڑی میں تمہید بیان کی تھی نا بابا بلے شاہ نے 2 ہی مصریں سے ساری بیان کر چھڑی آپ ارشاد فرماتے ہیں عشق کرتا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا عشق کرتا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے چاہے جھکا دے عاشق دا سر تے کعبہ تے نام کربلا وے خدا جتھے چاہے جھکا دے عاشق دا سر نئے کعبہ تے نام کربلا وے خدا جتھے چاہے جھکا دے عاشق دا سر نئے کعبہ نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حسیہ کربلا کا شاہ حسین آج اسی اسو حسین عشق دے بادشاہ دا ذکر کرنے واسطے کٹھے ہیں جدہ ساؤن نو دل کرے تے سیدہ زہرہ پاک دی گودی جو ساؤن دائے تے کھیڑن نو دل کرے تے محمد دے موڑے تے چڑھ کے بہ جاندہ ہے پتر کنوں نہیں پیارے ہوندے ویڑے دی رونق ہوندے نا نور چشم ہوندے نوجوانوں آمد تو ہنو دساں کہ حسین میرے نبی نو کنا پیارے اللہ کریم نے میرے تے تو ہاڑے نبی نو ایک پتر عطا کیتا تے نبی کریم نے اپنے بیٹے دا نام رکھا ابراہیم حضور دے 3 بیٹے اور 4 بیٹیاں بیٹے بچپن چو فوت ہو گئے بیٹیاں جوان ہوئیاں ایک بیٹے دا نام ہے حضرت ابراہیم جڑا اللہ کریم نے حضرت ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہ دے بطن اطہر جو میرے نبی نو عطا کیتا باقی ساری اولاد اما خدیجہ الکبریٰ جو ایک ہی بیٹا جڑا حضرت ماریہ بھی جو اللہ نے عطا فرمایا میرے نبی نو دا نام رکھا ابراہیم ولی پر بوڑا والے او کنہ کو سونا ہوئے گا جڑا محمد دا پتر ہوئے گا تو اسی سارے نہیں بولے میں جملہ بدل دینا یہ یعقوب دا یوسف ایڈا سونا ہے محمد دا ابراہیم کنہ کو سونا ہوئے گا او کنہ کو سونا ہوئے گا جڑا کملی والے دا پتر ہوئے گا حضرت مولانا عبد الرحمن مولا جامی رحمت اللہ علیہ لکھ دینے اور تاریخ الخلفاء دے اندر آندہ ہے کہ میرے نبی ایک دن اپنے پتر نے بائیں زانوں تے بٹھا کے نا تے پتر نے پیار کر رہے کدے لب کدے ہونٹ کدے متھا کدے رخسار پہ چم دینے پتر نے پیار کر رہے امام حسین دا بھی بچپن سی او بھی آکے نا تے نانے دے دائیں زانوں تے بیٹھ گئے نبی کریم ایک واری پتر دا منہ چم دینے ایک واری دوترے دا ایک واری پتر دا ایک واری دوترے دا ایک واری پتر دا ایک واری دوترے دا پچھلیاں امتاں دے نبیاں دے پتر بھی نبی بنے توجہ ہے پچھلے نبیاں دے پتر بھی نبی بنے آدم نبی پتر شیس نبی ابراہیم نبی 2 پتر اسحاق تے اسماعیل نبی اسحاق نبی پتر یعقوب نبی یعقوب نبی پتر یوسف نبی زکریہ نبی پتر یحییٰ نبی داؤد نبی پتر سلیمان نبی موسیٰ نبی چھوٹا بھائی ہارون نبی
یہ دا مطلب ہے پچھلے نبیاں دے پتر نبی بنے جے کملی والے دا پتر نبی نہ بندا تے یہودیاں میں نے مارنے سن ساڈے نبیاں دے پتر بھی نبی بنے مسلماناں دے نبی دا پتر نبی نہیں بنیا اللہ نے یار نو پتر 3 دیتے پر واپس لے لے آکھیا سونیا تیرے تے میں ختم نبوت دی مور لگا کے بھیجے تیرے بعد تیرا پتر بھی نبی بنے تیرے رب دی غیرت تو برداشت نہیں ہونا کوئی کوجا کانا تے ایک پاس ہے تیرا پتر بھی نبی بنے تیرے رب تو وہ بھی نہیں برداشت اللہ نے یار نو پتر دے کے بچپن چی واپس لا لے او کیویں لے دو طرح ادھر بیٹھا ہے تے پتر ادھر بیٹھا ہے نبی پاک ایک واری پتر تے ایک واری دو طرح چمرے اچانک نگاہ رحمت اٹھی تے جبریل دروازے چ کھڑے سید عالم نے دیکھ کے فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی یا رسول اللہ اللہ فرماتا سونیا پتر پیارا ہی کہ دو طرح پیارا ہی فرمایا جبریل ایک میری سجی آنکھیں ایک میری کھبی آنکھیں اے بھی آنکھ دا نور ہے اے بھی نور چشم ہے ہن انسان کی دسے کیڑی آنکھ پیاری ہے فرمایا دوویں پیاریاں نے آ بھی پیارا ہے آ بھی پیارا ہے عرض کیتی سونیا پھر اللہ فرماتا جڑے تینوں پیارے ہو سانوں بھی پیارے تے انج نہ کریے ایک پیارا تسی رکھ لو ایک سانوں واپس کر دیو نوجوان رسول کریم دی اکھے چ انج اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردنے انج میرے نبی دے آنسو گر رہے خیال آیا کیڑا دیواں کون ہے دے والی نے روک کے فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ فرمایا میرا پتر ہی لے جاؤ میرا گیا میں رواں گا حسین گیا میری زارا روے گی فرمایا آپ رو لواں گا میرے کھلوں فاطمہ روندی نہیں ویکھی جانی دن دے بعد میرے نبی دے پتر دا وصال ہو گیا نبی کریم اپنے پتر دی لاش چکی کے روندے رہے کدے پتر دا متھا چوم دے نے کدے لب چوم دے نے کدے پتر دے رخسار چوم کے روئی جا رہے اے ٹر گئے نے دلدار دلاں دے اے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یارا کونین دے والی پتر نو جن دفن کر کے گھرے آئے امام حسین بچے جپے کھیڑ دینے میرے آقا نو پتر دیا گئی اج کبھے پتر ہوندہ سینے نال لگ جاؤ بازو پھیلا کے فرمایا آ جاؤ نانے دے سینے لگ جاؤ تیرے تو میں پتر قربان کر چھڑے آئی حسین نے آ کے نانے نو جپا مارے آؤ عرض کی تی نانا رونا تو تے ایک قربان کیتا ہے ویلایا لین دے میں ساری قربان کر دے نانا تو تے میرے تو ایک پتر وارے ہے نا وکھی میں تیرے تو سارے پتر ہی وار دے مانگا سارے ہی وار دے مانگا پھر انہیں سارے ہی وار دیتے اکبر بھی واریا اصغر بھی واریا اور ولی پر والے ہو 18 سال کسے درخت نو پانی دیتا ہوئے نا وہ درخت بھی کٹن نو دل نہیں کردا تے جنہیں 18 سال اکبر ورگا شیر پالیا ہوئے جدی صورت محمد نل انی ملتی ہوئے کہ انہوں ویخ کے لوگاں نو محمد دا چولا پہ جاؤے انج لگے جی میں کملی والا اور نانے ورگی دستار بن کے جدو حجرے چو نکل دائے ویکھن والے نو انج لگدا ہے جی میں مکہ دی پہاڑیاں چو آمینہ دا چن پیا چڑھدا ہے تے ایڈا سونا پتر وارنا کو سوکھا سی پر کی اکبر بھی واریا تے اصغر بھی واریا یعقوب دا ایک یوسف گم ہو گیا قرآن کہندا وَبِيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ قرآن کہندا رو رو کے باپ دیاں اکھاں نبینا ہو گئی ابراہیم نے ایک پتر ذبح کرنا سی اسماعیل تے اکھ تے پٹی بن لئی اکھ ایڈا سونا پتر تڑپدا ویکھیا نہیں جانا اتھے ایک یوسف گواچا تے نبینا ہو گئے اتھے ایک اسماعیل ذبح کرنا سی تے اکھ تے پٹی بن لئی پر واہ حسین تیرے حوصلے تو صدقے جاواں
اکبر بھی دیتا، اصغر بھی دیتا، قاسم بھی دیتا، عباس بھی دیتا، انہوں محمد بھی دیتے، سارا کچھ دے کے اکھ تے پٹی بھی نہیں بنی، اتھرو بھی نہیں ہون دیتا، آنسو بھی نہیں آن دیتا۔ میں نے جب بیان کرنا وا ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں، بھئی ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں، ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں، ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں، پر کربلا وچ یار نے، کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں، یاراں تے ڈوراں سٹیاں، بھئی کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں۔ جیڑی قیمت نانے دا دین بچے گا میں قیمت دے کے بچاواں گا۔ پھر قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا، اکھا تیرا دیتا تینوں دیتا تیرے اتوں واریا، سارا کچھ ہی وار دیتا، سارا کچھ ہی نانے تو وار دیتا، ایڈا لاڈلا ایڈا پیارا۔ ہن میرا دل کردہ سی سارے رل کے ذکر حسین نہ کر لئیے، کیڑا کیڑا بندہ میں نہ پڑے گا بھائی رل کے، ایتھے یاد رکھے میں ویکھنا بلا کنے نہیں کھڑا کیتا۔ ہن ایتھے یاد رکھے میں پڑھا گا خیر البشر کی آنکھ کا تارا، جدو مکمانا تارا جدی امی تے ابو دومیں حسینی نے ہاتھ چکے نعرہ مار کے آکھے حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا، پھر بولے آجے تارا، پھر بولے تارا، اجنا جنا ہاتھ نہیں نہ چکے بے شک نال دا بیلی انہوں سہارا دیو، او دا ہاتھ چکے آنکھوں میرے مرشد دا ذکر اچھا بول، آنکھوں کا تارا، تو سارے مل کے میرے نال پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا، بھائی تارا حسین ہے، زہرا کا دل آرام ہو، دلارا حسین ہے، ہر دور میں حسین ضرورت ہے وقت کی، ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے۔ کون ہے والی نے فرمایا جدو جنتی جنت چو چلے جان گے، دوزخی دوزخ چو چلے جان گے، دوزخ جنت نو کہے گی تیرے پلے کیے، جنت دوزخ نو کہے گی تیرے پلے کیے، دوزخ کہے گی بڑے بڑے بادشاہ میرے کھول نہیں، اج فرعون میرے کھول، اج نمرود میرے کھول، اج شداد میرے کھول، اج حامان میرے کھول، نی جنت تیرے پلے کیے، جنت میں رب فرمائے گا دوزخ نو کیا دے، بڑے بڑے بادشاہ تیرے کھولنے، حسن میرے کھولے، حسین میرے، اسی جنت جان دیاں دعاواں کرنے ہیں، جنت رب کو لو حسین مانگ دیئے، جنت رب کو لو حسین مانگ دیئے، تے کبھے کہ یا اللہ تو میں وعدہ کیتا سی میں سجاویں گا تے میں سجانا، تے اللہ فرما گا اور کنوں کو سجاواں میں تینوں حسن و حسین نہیں دیتے۔ اے جنت دی سجاوٹ نے، اے جنت دی سجاوٹ نے، گرامی قدر حضرات، مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب الافادت الیومیہ چ لکھیا کہ ہندوستان دے اندر ایک مولوی صاحب سن جنہ دا نام سی مولوی قلندر علی، اس پائے دے عالم دین سن کے ہر رات خواب وچ نبی پاک دی زیارت نصیب ہوندی سی، اللہ ساڈے سارے دے نصیب وچ کرے تے بار بار کرے۔ وہ مولوی صاحب نو روزانہ حضور دی زیارت ہوئی، ایک دن کلاس وچ بچیاں نو پڑھا رہے تھے، ایک بچے دے منہ تے تھپڑ مار دیتا، وہ بچہ سیدان دا سی، بچہ نبی دی آل سی،
تھپڑ تے مار دیتا ساری رات ستے رہے پر کملی والے خواب وچ نہیں آئے اگلا دن روندیا گزر گیا دوسری رات جلدی لیٹ گئے کہ حضور نے ہونا پر کملی والے مڑ نہیں آئے جدو تیسری رات بھی حضور نہ آئے تے مولوی قلندر علی دیاں دوڑاں لگ گئیاں کدے کسے ولی کل کدے کسے صاحب دل کل کدے کسے ولی کل جاندے نے تے رو رو کے کہندے نے پوچھو کملی والے کولو سونیا آوندا کیوں نہیں کسی آکھیا مولوی جی ایتھے گل نہیں بننی اے مدینے جانا ہی پڑنا مدینے دی گلیاں چکا عورت مجذوبہ درویش عورت سنیا ہوتا ڈائریکٹ نبی پاک نہ رابطہ ہے اس عورت نو جا کے پوچھو مولوی قلندر علی ٹورے ٹورے مدینہ طیبہ چلے گئے اس عورت نو جا کے کہنے لگے پوچھ کملی والے آیا ہوندہ کیوں نہیں عورت کہنے لگی وے مولوی نالے نبی دے پترانو مارنے نالے نبی دیاں زیارتہ مانگنا آپ دیاں چیخہ نکل گئیاں نبی کریم دے روزے تے آکے رون دینے عرض کر دینے کملی والی آؤ معافی دے دے میں نہیں سی پتا بچہ سیدان دے میں نہیں پتا بچہ نبی دیا لے نہ تے تیرے بوئے تے غلامہ دا بھی غلام آؤ نہ لے روندے نے نہ لے معافیاں منگ دینے مدینے دے سیدان دے بچیاں دے قدم چوم دینے ایک دن عورت سامنے آئی کہن لگی بے مولوی یہ دریاؤ فرما دینے مودے اشارے والے بیکھے آؤ کہن دیئے شفاظ رسول اللہ فرما دینے اگے ستیاں نبی ویخ دساں انہیں جاگ دیا نبی وخا دیتا جڑا پیار کرے نبی دے پتران پیار کرے نبی دے پتران پھر انہوں کملی والا دید کرا دے انہوں نے زیارت کرا دے جڑا نبی دی آل دا عدب تے احترام کرے پیار کرے نبی دے پتران اور منوں تو انہوں اپنے پتر پیارے نے پر رب کعبہ دی قسم ہے ساڑھے ایڈے پیارے تے نہیں جڑے حسین دے پتر پیارے نے جڑے نبی دے پتر پیارے نے میں دا ترجمہ جے کریا کرنا ہے تردیاں اے لالا دا خوبدار نہیں جیڑا ہے تردیاں اے لالا دا خوبدار نہیں جیڑا اے ہے دردیاں لالا دا خوبدار نہیں جیڑا بچ عشق دی دنیا دے وسنا نہیں آدھا بیڑا بچ عشق دی دنیا دے وسنا نہیں آدھا بیڑا ساڑھے پنجاب وچ خلیفہ صاحب کو بچہ پیدا ہوئے نا تے ماں دا دل کر دے انہوں نانا گڑتی دے وے یا مامو گڑتی دے وے باپ دا دل کر دے دادا گڑتی دے وے یا چاچو گڑتی دے وے تے چل دی کی دیئے او تو انہوں پتہ ہی ہے نہ بولو پتہ تو انہوں ہے اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے تے جے توڑا فہیم جڑا بھائی اے منو پسند آ گیا یہ بہت اچھا بچہ ماشاءاللہ بھائی وہ دا استقبال کرنا وہ دا محبت دا انداز وہ دا نعرے دا محفل چلان دا بہت پیارا لگے ماشاءاللہ اللہ تعالیٰ توڑی والدہ دے درجات دی بلندی فرمائے جے چاچا گڑتی دے لوے نا بچہ بڑا ہو کے شرارت کرے تے ماں بی بی اچھ بے کے کہندی ہے اوترا چاچے دے گیا تے جے گڑتی ماموں نے دیتی ہوئے نا
تے بڑا بچہ بڑا ہو کے شرارت بھی کر رہے نا، تے ماں بیبیاں چ بیٹھ کے بڑی خوش ہو کے کہندی ہے ماشاءاللہ ماموں تے گیا ہے۔ یہ دا مطلب ہے پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندا ہے۔ اور ولی پور والے سچی دسیو جنہ گڑتی چ محمد دی زبان چوسی سی انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کتے تے جانا سی، پھر انہاں کملی والے تے جانا سی نا، جنہ گڑتی چ محمد دی زبان دے چوسے لے آون انہاں ایویں نہیں نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھیا، انہیں گڑتی چ محمد دی زبان دے چوسے لے سن تاکہ پیاسی زبان نال قرآن پڑھ دیاں کدھر زبان نہ ڈول جاوے، پھر انہیں نانے دی زبان چوسن دے حق ادا کر چھڑے۔ لے چلنا کربلا، وارو واری سارے ٹرگے مڑوار حسین دا آیا، جب ٹرن لگے نا تے خیمے چو نکلن لگے تے اچانک خیمے چو آواز آئی تو انہوں امی دا واسطہ اجے نہ جائے۔ میرے امام نے مڑ کے بیکھا اے آواز کی دیئے، آواز حضرت ام رباب دیئے، ایکو گٹاؤ کربلا دے میدان وچ امام حسین دیاں 3 بیویاں سن، ام رباب، ام لیلہ، شہر بانو۔ حضرت بی بی شہر بانو حضرت شہزادہ زین العابدین دی امی جان سن، ام لیلہ حضرت شہزادہ علی اکبر دی امی جان سن، ام رباب شہزادہ علی اصغر تے حضرت سیدہ سکینہ دی امی جان سن۔ امام علی مقام دا اپنی بیویاں جو سب تو زیادہ پیار ام رباب دے نال سی۔ آپ نے ایک عربی دا شعر لکھیا تو اس عربی دے شعر چ آپ نے فرمایا سی جڑے ویڑے چ ام رباب تے سکینہ نظری نہ آوے اس ویڑے چ آمد دا حسین دا دل نہیں کردا، اتنی پیاری تے لاڈلی سن۔ یہ آواز ام رباب دیئے، حضور امی دا واسطہ نہ جائیو۔ میرے امام مڑ کے آئے فرمایا ام رباب کیوں پکارے؟ عرض کی تھی حضور اب ایکھو سکینہ تو ہنو جاندہ ویکھیا تے چیخ مار کے بے ہوش ہو گئی، اپنی بیٹی نو ہوش کرا جو۔ 7 سال دی بیٹی، اولادہ والے بیٹھے ہو انہ تیاں نو پیوان تے بڑے مان ہو دے جائے۔ کدے غور کیتا جے کو بھائی اپنی بہن نو جھڑک مارے نا تے بیٹی رو کے باپ وال ویکھے تے باپ پترہ نو ڈانٹ کے کہندا خبردار میری تی نو جھڑک کوئی نہ مارے تو اڈا کچھ نہیں کھاندی پیو اجے جوندا ہے۔ اس ویلے تیاں دل چ کہندی ربا میرا باپ جوندا ہی ہوے، تیاں دے مان باپ ہوندے نے۔ تھوڑے دیر پہلے عید گزری نا تو اپنے بیڑے چ ویکھیا ہوئے گا بیٹی چھوٹی ہوئے یا جوان ہوئے، عید دے کپڑے لین دی لوڑ آوے نا تے او اپنے ویراں نو کدے نہیں کہندی کہ بھائی مینوں عید دے کپڑے لے دیو، بڑے باپ نو کہندی ابو جی کپڑے لے دیو، کیونکہ تیاں دا مان باپ ہوتا۔ تسی محفل تے آئیو بیٹی نو آکھیا ہوئے گا بیٹی کپڑے استری کر دے، اتوار والے دن چھٹی والے دن باپ کہے نا بیٹی میرے کپڑے پریس کر دے تے بیٹیاں جلدی جلدی پوچھ دیا ابو جی کتھے چلے ہو؟ باپ دسے نا بیٹی میں محفل تے ختم تے شادی تے کسے دعوت تے چلیا تے بیٹیاں جلدی جلدی پوچھ دیا نے ابو جی کدوں آؤ گے؟ وہ جڑا بچی دا سوال ہوتا نا کدوں آؤ گے او دے پیچھے باپ دی او بچی دی اڈیق ہوندی ہے کہ جب تک ابو گھر نہ آئے بیٹی نو اپنے باپ دا انتظار رہنا میرے بابا نے ہورے کدوں گھر آنا۔ انہیں مانیاں ساری رات باپ دا انتظار کر دیا۔ میری ملت دے نوجوانوں ساڑیاں بیٹیاں بھی لاڈلیاں پر ایڈیاں تے نہیں نا جڑی حسین دی بیٹی لاڈلی سی۔ 7 سال دی بیٹی سکینہ اتنے حوصلے والی جنہیں کدے دکھ تے ویکھے ہی نہیں سن، جڑی مدینے دی شہزادی سی۔ ادھی رات ویلے مدینے ستی تے امی نے جگا کے آکھیا اٹھ سکینہ بیٹی اسی مدینہ چھڑ کے چلے۔ ادھی رات ویلے بچی اٹھی تے 450 کلومیٹر سفر کر کے وہ مدینہ تو مکے آئی، وہ نہیں روئی۔ وہ مکے تو ٹری کربلا آئی، وہ نہیں روئی۔ 7 محرم نو کربلا جو پانی بند ہویا وہ نہیں روئی۔ 10 محرم نو عباس دے بازو کٹے گئے وہ چاچے دا حال ویکھ کے نہیں روئی۔ وہ دے اکبر ویر دی لاش دے گھوڑے دوڑے پر وہ نہیں روئی۔ اصغر دے حلقے چ تیر لگیا وہ نہیں روئی۔ وہ کیوں نہیں روندی؟ وہ اس واسطے نہیں روندی کہ جے میں رو پئی تے میرے بابا رو پینے نے، میں ابو دی لاڈلی ہے۔ وہ نہیں روندی کہ جدھر میرے ابو نہ رو پینے، تیاں کولو باپ روندے نہیں ویکھے جاندے، پر جدو ابو ٹرے نا تے او دے زبط دے سارے بندن ٹوٹ گئے۔
مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئی. ماں نے عرض کی حضور اپنی سکینہ نو ہوش کرا جو. تیاں والیوں میرے امام نے بیٹی نو سینے نہ لایا, متھا چومیا, فرمایا سکینہ اٹھ بیٹی, بابا جا رہے, ساری زندگی بابا بابا کھمیں گی, بابا نظری نہیں ہونے. ولی پور والیوں میں لاہور ایئرپورٹ تے ایک جوان بچی بے ہوش ویکھی, لوگ پانی پلا رہے. میں پوچھا کی ہویا, کہنے لگے آسی صاحب دا ابو دبئی ٹر گیا. جو ہی بیٹی نے باپ نو جاندہ ویکھا چیخ مار کے بے ہوش ہو گئی. میں نے خیال آیا انہوں پتہ ہے ابو نے 2 سال بعد آئی جانا ہے, پھر بھی رون دیئے. او کی میں روئی ہوئے گی جنہوں پتہ میرے بابا ٹھر گئے مڑا نہیں کوئی نہیں. انہیں پتہ نہیں باپ نو کھڑے حوصلے نہ ودیا کیتا ہوئے گا. میرے امام بیٹی نہ پیار کر رہے تھے, بارو شمر دی آواز ہے حسین جلدی کر باہر آ. میرے امام نے بیٹی نو ماں دی گود چ رکھیا, فرمایا میں چلیا انہوں میرا آخری سلام تے پیار دیو تے میری سکینہ دا خیال رکھیو. میرے امام آنسو صاف کر دے کربلا دے میدان وال ٹورے سواری تے بیٹھ گئے. سواری نو محمیز لگائی, ایڑی ماری, سواری ٹردی نہیں. او دے کانے چ فرمان لگے میں نو پتہ تو صبح دا لاشا چک چک کے تھک گئے ہیں, پر وعدہ رہا ہن میرے بات انہوں کوئی لاش نہیں اٹھانی پوے گی. بے وفائی نہ کر, میں نو ایک واری کربلا لے جا. گھوڑے نے آسمان وال ویکھیا تے عرض کیتی یا اللہ جے ابراہیم دی چھری بول سکدی ہے تے میں نہیں بول سکدا. انہیں بول کے عرض کیتی اللہ جپالا اصحاب کہف نہ لگا تے کتا وفادار ہو گیا. میں تے ساری زندگی تیرے قدمہ نہ لگا رہا, میری وفا تے شک نہ کرو. فرمایا ٹردہ کیوں نہیں. گھوڑے عرض کیتی ٹرتے پاواں, میں تے ٹرنا پر ذرا میری پچھے ویکھو مجبوری تے ویکھو میری. امام نے مڑ کے ویکھیا, تیاں والیوں میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ نو ہوش آ گئے. پردہ دار سیدزادی پردے چو بار تے نہیں آئی, پر انہیں خیمے دی اوٹ چ نکے نکے ہاتھ جوڑے نے. سکینہ ہاتھ جوڑ کے پہ آخ دیے بابا اجے نہ جایا جائے, سکینہ مر جائے گی. میں گھوڑیا میرے بابا لے کے نہ جائیں, اجے تے بابا رج کے ویکھی نہیں. میرے امام گھوڑے تو زمین پہ آ گئے. سکینہ نو گودی چلے کے فرمایا بیٹی چپ کر جا. سکینہ انج نہیں کری دو. سکینہ لکھے لکھے ہاتھ جوڑ لے, کہنے لگی بابا پردے سامی چلیا کے دھیاں نل بھی انج نہیں کری داؤ. فرمایا سکینہ رونا نہ پانی لے کے آنا. سکینہ گھٹ کے جب مار لے آؤ. کہنے لگی بابا میں نہیں جان دینا. بابا چچا ابا سے پانی لین کے نہیں آئے. بابا نہ جایا جائے, میں پانی بغیر رہ سکنی ہوں. بابا بغیر نہیں رہ جانا. بابا میں نہیں جانا دینا. ابو کنو آکھاں گی کدے نال مدینے جاواں گی. رواں گی جب کون کرے گا, کدے سینے تے سویا کراں گی. فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائیں. کہنے لگی امی نال تے اصغر سوندا ہے. فرمایا نہیں بیٹی مدینے دیا گلاں نے, نی کربلا دے قانون بدل گئے نے. ان تے امی نال سویا کرے گی, اصغر قیامت تک میرے نال سوئے گا. سکینہ اپنے بابا دی گودی چ بیٹھ گئی. کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے. جاندیا دس جاؤ یتیم کنو آخ دینے. فرمایا سکینہ کیوں پوچھنی ہے. کہنے لگی بابا خیمے سارے پہ آخ دینے. تھوڑی دیر بعد سکینہ نے یتیم ہو جانے. فرمایا نہیں سکینہ جدا باپ مر جائے او بچہ یتیم ہوندا ہی. سکینہ گھٹ کے جب مار لیا. کہنے لگی بابا یتیم نہ کریا جائے. بابا یتیم تے نکرا چھپے کے روندے نے. یتیم دیوارہ نہ لگ کے روندے نے. یتیمہ نو پوچھ دائی کوئی نہیں. چھڑکا کھا کے بھی چھپ کر جاندے نے.
بابا میں یتیم نہیں بننا بابا مینوں یتیم نہ کرے آجے جنہ دھیاں دے باپ مر جاؤن او دے ویراں کھلے ہوندیاں نے کتھے جاواں گی ویر بھی ٹر گئے نے میرے امام سینے لا کے روئی جا رہی آسمان دیاں حورا دیاں چیخ نکل گئیاں فرشتے رون لگ پے میرے امام نے رو کے فرمایا زینب سکینہ نو خیمے چلے جاؤ کدھرے آسمان پھٹ کے زمین سے نہ آ جائے سید زینب کھٹ کے سینے نلے اتارے آؤ کہنے لگی پپی اماں دو گڑیاں بابا بیس لین دے تھوڑی دیر بعد تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا سید زینب خیمے بل جا رہی ہیں فرما دیا نے شالا مرنا ویر کسے دے کہ نہ ہون نمانیاں دینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام سجنہ نے روندیاں چھڑ کے کربلا آیا ہے نوجوان تیروں کی بارش آ گئی پھر سارا بدن حسین سخیدہ کہ تیرانا دے روتا پھر بھی سید ریت دتی پہ نیت نماز کھلوتا دل قبول محمد بخشا راضی رہنا پیارے اکھے جو تو آج انجی راضی ہے تو میں انجی راضی ہوں سرنے دے نوک تے چڑھیا تے قرآن دی تلاوت وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ تلوار تھلے سجدہ نیزے تے قرآن دی تلاوت ولی پر بوڑا والے جے تسی حسین نہیں ہو جے تو اڈے بیڑے بچو سویرے انڈیا دے کھانے دی آواز گلی جاوے پھر تو حسینی کوئی نہیں تے جے تیرے بیڑے بچو صبح گلی دے اندر قرآن دی تلاوت دی آواز آوے پھر تینوں دسن دی لوڑ کوئی نہیں گزرن والے نو آپ ہی پتہ لگ جائے کہ کسے حسینی ماں دے پتر در سویرے تیرے بیڑے جو قرآن دی تلاوت دی آواز آوے حسین نے بھی رسیا سجدہ دے تلاوت آخری سجدہ آخری تلاوت ہم نے اپنے گھروں چا سجدے دا بھی اہتمام کرو تو تلاوت دا بھی اہتمام کرو نہیں تو داتا صاحب جا کے رات آدھی ویلے ویکھ لو اتھے کوئی نہ کوئی بیٹھ کے قرآن ضرور پڑھدا ہوئے گا کیوں جڑے قرآن پڑھ دے جاندے نے انہاں دی قبراں تے بھی قرآن پڑھیا جاندا ہے تسی چاہتے ہو کہ قرآن قبراں تے پڑھیا جائے تے اپنے گھر تے اپنے بیڑے تے اپنی اولاد نو قرآن پڑھا کے جایا جائے انہاں نو قرآن دی تعلیم دیا جائے تاکہ تواڈے قبر تے جاون تو بعد بھی اصالے ثواب ہوے اے نوجوان کتنا اچھا پھر کیتا کہ اپنی والدہ دے اصالے ثواب لے کسی ماں بندہ اہتمام کیتا نال نوجوان لائے آؤ یار رل کے ذکر امام پاک کری اے تہاڈا قبرستان میں دیکھ رہا سا جس دن تواڈے پڑھ عید سی تو سب ویکھیا ہوے گا عید والے دن تواڈا سارا پنڈ ولی پر بوڑا نویں کپڑے پا کے عید پہ مناتا سی پر جنہاں دیاں ماواں ٹر گئیاں وہ عید دی نماز پڑھ کے ایتھوں گھر نہیں سن گئے وہ قبرستان والے سن لوگ پنڈ عید پہ مناتے سن تے او تھے قبرستان جو کوئی ماں دی قبر تے بیٹھ کے پہ روندا سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا سی ماں پیاں دی قدر پوچھنی تے انہاں کولوں پوچھ جنہاں دے ٹر گئے نے تے جڑے عید والے دن قبراں تے بیٹھ کے روندے ہوندے ماں پہ ٹر جان تے عیداں بھی عیداں نہیں لگدیاں خوشیاں بھی خوشیاں نہیں دیندی ہیں جدوں ماں باپ ٹر جاؤ میرے کو ایک بابا جی بڑے نے جو بیٹھے تے میری عادت ہے میں پوچھا میں کہ بابا جی زندگی کیویں دی گزاری جی
کہہ لگے اسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی پر شکر ایک پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گئے کوئی امریکہ چلا گئے اللہ نے بڑے کرم کیتے نے اللہ نے کوٹھیاں بھی دے دی کارا بھی دے دیا رب دا بڑا فضل ہو گیا مکہ بابا جی کو دل دی حسرت ہو گئے کہہ لگے نہیں اسی صاحب کوئی حسرت نہیں رب نے ساری نے پوریاں کر دیتی میں دیکھا کہ بابا جی آنکھیں جب موٹے موٹے اتھو میں کہا بابا جی پھر روندے کیوں کہنے لگے اسی صاحب ہو تو کوئی حسرت نہیں اور کدے کدے کوٹھی بیٹھ کے دل کر دے کدے اندر ماں ہوئے کوٹھی کدے اندر ماں ہوئے گھر جانا سارے نظری ہوندے کو ماں نظری نہیں ہوندے دل کر دے کدے ماں ہوئے او ماما نو چکا مارن والے ہو تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے زندگی دی کنیاں کو راتا جاگ کے گزارا میں نے 26 سال ہو گئے نے خطابت کر دیا ان 26 سالوں کے اندر میں پوری دنیا پھر کے دیکھ لی الحمدللہ امریکہ تو لے کے جاپان تک یورپ تو لے کے انگلینڈ تک میں پوری دنیا پھر کے دیکھ لی میں روز گھر جانا تے جدو میں صبح گھر پہنچنا کدے صبح 8 بجے ہوندے نے کدے 10 بجے ہوندے نے کدے 6 بجے ہوندے نے کدے سحری کے 4 بجے ہوندے میں شادی ایک دن سردی بڑی سی اپنے گھر واپس جا رہے تھے میری گلی دے اندر نا میرا کلاس فیل ہوئے او دا نام سے منظور او منظور کدھر فیکٹری کم کردا سی تو او دی امی گلی وچ رات 2:30 بجے سردی چ بیٹھی مائی وڈیری میں رک گیا میں کہا اما جی گلی چ کیوں بیٹھے ہو خیریت ہے کوئی ایمرجنسی میں تو دسو میری گڈی میرا ڈرائیور حاضر ہے کو کام میں تو دسو میرے محلے دی مائی وڈیری میں کہنے لگی آسی صاحب منظور اجے کام تو نہیں آیا پتر کام تو نہیں آیا سارے ستے تے ماں سردی کے بعد 2:30 بجے گلی سردی ہے رات میں سارے بستر چ گرم بستر چ لیٹے نے منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا سی انہوں فون کیتا تو نے آکھیا جی مینوں فون دسنا یاد نہیں رہا اج میں گھر لیٹ آؤں سارے ستے ماں پہ جاگ جانا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے کنی راتاں جاگی میرے سیالکوٹ دی تاریخ دیکھ بہت بڑے خطیب گزرے انہوں کا نام سی مولانا محمد یوسف سیالکوٹ آپ فرماتے ہیں جلسے تے تقریر کر جانا تو لوگ اشتہارات تو میرا نام لکھ دینے تے میرے نام دے نالے القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبی فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی چراہی دامت برکاتہ ملالیہ بڑا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھڑ نہیں پہلی پر جدو ادھی رات میں جلسہ مکا کے گھر جانا تے میرے جوان پتر سوتے ہوتے تے میری وڈیری دی ماں جاگ جاگ فرماتے ہیں جب میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں بھی آواز ہو رہی ہے جوسبا آگے یعنی بعض لوگ حضرت صاحب حضور علامہ صاحب قاری صاحب اس طرح بلاندے ہیں اماں گھر چ ان پڑھ بھی ہے ساتھی بھی ہے پینڈو بھی ہے انہوں تلفظ انہوں یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسف کہنا بھی نہیں ہوتا پر کہتی ہے جوسبا آگے فرماتے سن ادھی رات میں لکھو رہے کیڑے پیار نہ جوسبا کہتی ہے کلیجے ٹھنڈ پا دے تینوں چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب ملک صاحب مہر صاحب چودھری صاحب کہنے والے زمانے چلے چکا ہوں گے پر او جڑا تینوں پپو تے مٹھ مٹھ کے ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی نا رات میں سرانے جسر دے کے رویا کرے گا کوئی کون جو بلا بلا میں میری امی بلا بلا کوئی جو مجھے پیار کرے جو میں میرے ابو جی کر دے پر اینا ورگا کوئی ہوگا کہ اینا ورگا پیار کرے نا اتنے زندگی جو ایکو باری ملتے ہیں دوبارہ تے رب بھی نہیں عطا کردہ عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما والے بھائی ماں بابا ماما دیکھ لے سب فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپ چھپے
رو رو آپے چھپے کر جاؤں گے اے باپ مرے سر منگا پیر مرنے کنڈ خالی اے ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی اے بے شک مگرو لذت بات دناوا والی پھر نہیں لبتی دنیا الفت والی بھائی پھر نہیں لبتی پھر نہیں لبتی دنیا الفت والی اے اونچیاں لمیاں اے تالیاں دنیا جنا دیاں چھاواں ہر شے بازار مل جاواں پر نہیں جے ملے دیاں ماواں ہر شے بازار مل جاواں پر نہیں جے لبے دیاں ماواں